العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَأَطِيعُوا اللَّهَ وَأَطِيعُوا الرَّسُولَ صدق اللہ مولانا العظیم بلغنا رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی مقام آخر ثانی اثنین اذ ہما فی الغار ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ میرے پیارے نبی میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں میرے پیارے نبی میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا باتاں نے رب امتی آکے ہر ویلے رب امتی آکے ہر ویلے غم خار دیاں کیا باتاں نے تیرا سونا شہر مدینہ تیرا سونا شہر مدینہ جنوں ویکھیں اٹھر دا سینہ تیرا سونا شہر مدینہ جنوں ویکھیں اٹھر دا سینہ تیرے شہر دیاں سونیاں گلیاں نے تیرے شہر دیاں سونیاں گلیاں نے بازار دیاں کیا باتاں نے تیرا یار صدیق پیارا ہے تیرا یار صدیق پیارا ہے جس تن من تیتھوں وار آئے جدی جھولی دے وچ محبوب ستے جدی جھولی دے وچ محبوب ستے اس یار دیاں کیا باتاں نے اللہ یا رسول زندہ باد تیرا یار صدیق پیارا ہے جس تن من تیتھوں وار آئے تیرا یار صدیق پیارا ہے جس تن من تیتھوں وار آئے جد جھولی دے وچ محبوب ستے جد جھولی دے وچ محبوب ستے کیا باتاں نے جد جھولی دے وچ محبوب ستے اس یار دیاں کیا غار دے اندر حضرت ابوبکر صدیق کردے کی رہے وہ دے متعلق چوہے تقی صاحب لکھیا ہے ریا تک دا زلفاں یار دیاں
ریا تکدا زلفاں یار دیاں رج لذتاں چکھیاں پیار دیاں ریا تکدا زلفاں یار دیاں ریا تکدا زلفاں یار دیاں رج لذتاں چکھیاں پیار دیاں جیڑی غار دے وچ محبوب گئے جیڑی غار دے وچ محبوب گئے اس غار دیاں کیا جیڑی غار دے وچ محبوب گئے جیڑی غار دے وچ محبوب گئے اس غار دیاں کیا باتاں نے میرے پیارے نبی تیرے پیار دیاں کیا اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شفیع معظم فخر آدم و بنی آدم ختم الرسول دنائے سبل مولا کل تاجدار ختم نبوت صاحب شمس الدہا امام الانبیاء شب اسرا کے دلہا احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا صلی اللہ علیہ وبارک وسلم دی پاک بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا ان گنت نظرانہ عقیدت و محبت پیش کرن تو بعد ہر قسم دی حمد و ثنا اور تعریف دے لائق اس خالق و مالک دی ذات بابرکات اعلی کریم جس خالق و مالک نے مینوں تے تانوں سب نو اپنے پیارے تے لاڈلے محبوب دی امت وچ پیدا فرما کے حضور دا امتی بنا دیتا ہے درود پاک کروڑاں واری بے حد و بے حساب باری اس ذات گرامی واسطے ہے کہ خالق ارض و سمان جد پاک وسیلہ جلیلہ دنال پوری کائنات عالم دی بزم دیاں رونکاں نو سجا دیتا ہے معزز سامن کرام برادران اہل سنت نہایتی واجب الاحترام ادب خردگان نگاہ محبت ماہ جمادی ثانی شریف دا آخری جمعت مبارک اس ماہ مبارک دی بڑی پیاری نسبت الحمدللہ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ تے نال الحمدللہ آج دے خطبہ جمعت مبارک دی گفتگو دے اندر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے وصال باکمال دیاں چند باتاں توڑے سامنے عرض کرن دی جسارت کرانگا اللہ تعالیٰ دی پاک بارگاہ اقدس اندر دعائے خالق کائنات جلہ وعلا اپنے حبیب دے صدقے دنال اس ذکر پاک دی برکت دنال اللہ سانو سب نو حضور دی سچی دی پکی غلامی نصیب فرمائے آمین سم آمین معزز سامن کرام برادران اہل سنت نہایتی واجب الاحترام ادب خردگان نگاہ محبت اللہ تعالیٰ نے بندہ مومن دی شان نو برقرار رکھن واسطے شان تے اللہ ہی عطا فرمائی ہے نا کوئی بندہ نہیں کہہ سکتا جی میں بڑا نمازی ہاں تاں لوگ میری عزت کر دینے کوئی یہ نہیں کہہ سکتا میں بڑا امیر ہاں مالدار ہاں تاں میری عزت کر دینے سب کچھ میرے اللہ دی عطا ہے بولو ہر بندے تے میرے اللہ دی عطا ہے جو رب عطا فرما دے اللہ فرماندہ ہے کہ اگر تو چاہنا ہے کہ تیرے تے میری عطا ہندی روے اور جیڑی میری عطا ہے برقرار روے تے او دا ایک کوئی کلیہ ہے یا اللہ کی فرمایا اطیع اللہ و اطیع الرسول اطاعت رب دی کریں تے رب دے رسول دی کریں اطاعت دا معنی عام لفظان دے اندر جڑا کیتا جاندہ ہے عام فہم دے اندر وہ معنی ہے فرما برداری اطاعت دا معنی کیے فرما برداری فرما برداری دا مطلب کسے دے حکم دے اگے نہیں گزرنا جو حکم ہوئے جو آرڈر ہوئے وہ پورا کرنا نقش قدم تے رہنا انہوں تابعداری کیا جاندہ ہے انہوں اطاعت کیا جاندہ ہے انہوں فرما برداری
برداری کیا جاندہ ہے. ایک بندہ نمازی ہوئے تے او دی اولاد بھی نمازی ہوئے تے بندے کہن والے کہندے نے کہ اپنے پیو دے نقش قدم دے. بندہ نیک ہوئے با اخلاق ہوئے تے ویکھن والے کہندے نے کہ یار اپنے پیو ورگا ہے جی میں ایدہ باپ با اخلاق سی جی میں ایدہ پیو صاحب کردار سی. اسی طرح یہ بھی صاحب کردار ہے. ہن ویکھنا ہے کہ اسی اللہ دی اطاعت کیویں کر سکنے ہیں جے نماز وچ ویکھیے اللہ دی اطاعت تے اللہ تے نماز نہیں پڑھدا. اللہ تے نماز نہیں پڑھدا تے نماز پڑھن تو پا کے تے نماز وچ اسی او دی اطاعت کیویں کر سکنے ہیں. اللہ روزہ نہیں رکھدا روزہ رکھن تو پا کے اسی روزہ رکھن وچ او دی اطاعت کیویں کر سکنے ہیں. اللہ تے حج نہیں کردا او حج کرن تو پا کے اسی حج وچ او دی اطاعت کیویں کر سکنے ہیں. اللہ زکات نہیں دیندا اسی زکات دین وچ او دی اطاعت کیویں کر سکنے ہیں. اللہ تعالیٰ نے بڑا آسان طریقہ سانو قرآن دے اندر دسیا ہے. فرمایا واتی اللہ واتی الرسول, فرمایا اطاعت کرو اللہ کے اور اس کے رسول کی. مطلب کی فرمایا تسی رسول دی اطاعت تے فرما برداری انج کرو حکم خدا دا منو تے مصطفیٰ دے طریقے دے چلو. حکم خدا دا مننا ہے. اللہ فرماندہ نماز پڑھو. یا اللہ کیویں پڑھیے؟ فرمایا اطیع الرسول جی میں میرا رسول پڑھدا ہے. اللہ فرماندہ روزہ رکھو. یا اللہ کیویں رکھیے؟ فرمایا جی میں میرے رسول نے رکھے ہیں. یا اللہ حج, اللہ فرماندہ تواڈے تے صاحب استطاعت حج فرض ہے. یا اللہ حج کیویں کریے؟ فرمایا جی میں میرے محبوب نے کیتا ہے. یا اللہ تیرے محبوب دی اطاعت کریے تے تیری اطاعت پھر کدھر گئی؟ اللہ فرماندہ ہے من یطیع الرسول فقد اطاع اللہ. فرمایا جس نے رسول کی اطاعت کی اسی نے اللہ کی اطاعت کی. من یطیع الرسول فقد اطاع اللہ. فرمایا جس نے رسول کی اطاعت کی, جس نے رسول کی فرما برداری کر لی. فرمایا جڑا رسول دی فرما برداری غلامی وچ آ گیا من یطیع الرسول فقد اطاع اللہ. فرمایا جس نے رسول کی اطاعت کی اسی نے اللہ کی اطاعت. رسول دی اطاعت تے اللہ دی اطاعت دو نہیں. جو اللہ دی اطاعت ہے وہی رسول دی اطاعت ہے, جو رسول دی اطاعت ہے وہی اللہ دی اطاعت. ہن حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے آپ نو اس اینگل نہ اگر دیکھیا جائے تو آپ نے غار دے اندر اوہی کیتا ہے جو اللہ دی مرضی ہے, اللہ دے رسول دی مرضی. غار دے اندر مرضی حضرت ابو بکر صدیق دی نہیں, مرضی اللہ تے اللہ دے رسول دی ہے. ابو بکر صدیق نے تے اپنیاں مرضیاں حضور دی مرضی تو قربان فرمائیاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو آپ غار دے اندر داخل ہو چکے نے اور سارے سوراخ بند کر دیتے نے. ایتھی بات سی نا جی, سارے سوراخ بند کر دیتے نے, ایک سوراخ باقی رہ گیا ہے اور او سوراخ دے اوتے آپ نے فیصلہ کیتا کہ ان کپڑا تے کوئی نہیں, چلو اپنی ایڑی رکھ لینا. اپنی ایڑی رکھی تے حضور دی بارگاہ چ عرض کیتی یا رسول اللہ تسی اندر تشریف لے آو. حضور علیہ السلام نے قدم مبارک غار دے اندر رکھیا. جس وقت غار وچ حضور نے قدم رکھیا تھکاوٹ دی وجہ تو نبی کریم علیہ السلام نے اپنا سر مبارک حضرت ابو بکر دی گود وچ رکھ لیا. جس وقت گود صدیق دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سر مبارک ہے اور نبی پاک علیہ السلام دے چہرے تے ٹک ٹکی لا کے ابو بکر ویکھ رہے نے. ابو بکر کیوں ویکھ رہے سن؟ عرض کیتی سی النظر الی وجہ رسول اللہ. سونیا میری تمنا ہے آنکھ میری ہوئے مکھ تیرا یا رسول اللہ آنکھ میری ہوئے مکھ تو اڈا ہوئے. ایک میں ہوا ایک تسی ہوو, تسی بیٹھے رہو ابو بکر ویکھ دے.
حضرت ابو بکر صدیق دے دل دی تمنا غار دے اندر پوری ہوئی اور آپ نے دیکھیا حضور نو رج رج کے دیکھیا دیکھن دے اندر آڑ کی چیز سی اس وقت او جڑا 600 سال تو ازدہا سانپ اس غار دے اندر حضور دا انتظار پہ کردا سی ہر سوراخ تے گیا سارے سوراخ بند نے ایک سوراخ ہوئے جدے تے اڈی نظر آئی جدے تے ماس نظر آیا اس عاشق نے اس ناگ نے ڈنگ مارنا شروع کر دیتا حضرت ابو بکر صدیق دی عقل بولی کہنے لگی ابو بکر اپنا پاؤں پیچھے کر لے کوئی موزی جانور ہے جان چلی جائے گی عشق بولیا ایڑی نہ ہلائیں جان چلی جاندی ہے چلی جائے یار دا دیدار نہیں جانا یار دا دیدار نہیں جانا چاہیے دیدار کرنا ہے حضور نو ویکھنا ہے حضور نو تکنا ہے اس واسطے تکنا ہے اے او چہرہ ہے جدیاں قسمہ رب نے قرآن وچ اٹھائیاں کدی اس چہرے نو بدوہا کیا ہے کدی وشمس آکھیا ہے کدی اس چہرے نو خالق کائنات نے قسمہ اٹھا کے پیار دے نال بلایا ہے کدی رب کائنات نے اپنے محبوب دے چہرے نو تحویل قبلہ واسطے فرمایا جدر حضور دا چہرہ ہو جائے اسی قبلہ ہی ادھر بنا دیا ایڈا قیمتی چہرہ حضرت ابو بکر صدیق دیکھ رہے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عاشق نو جس وقت تکلیف پہنچی نا ڈنگ دی ایسے انسانیت جدو ڈنگ وجہ تے تکلیف تے ہوندی ہے تکلیف پہنچی اس تکلیف دے نال آنسو نکلے حضرت ابو بکر دی اکھ وچوں تے ہلے بھی نہیں وہ آنسو گریا چہرہ مصطفیٰ تے اے او چہرہ جلے تے مکھی نہیں بیٹھ دی چہرہ مصطفیٰ تے مکھی نہیں بیٹھ دی لیکن آنسو جس وقت گریا نا چہرہ مصطفیٰ تے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے آنکھ کھولی ہے تے ویکھیا تے ابو بکر صدیق دیاں آنکھاں چوں اتھرو جناب ابو بکر دے چہرے تے آیا ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر کی گال ہے حضرت ابو بکر صدیق نے زبان نال نہیں ہاتھ نال اشارہ کیتا سونے او میرے پیر دے ڈنگ پیا وجدا ایڑی دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر پریشان نہ ہو جویں تو عاشق ہے جویں تو مینوں ویکھنا چاہنا ہے جویں تو دیدار کرنا چاہنا ہے اس غار دے اندر ایک اور میرا عاشق 600 سال تو میرا انتظار پیا کردا پر میں 600 سال تو اڈیکدا ہے پیا انتظاریاں وچ بیٹھا ہویا ہے میاں محمد بخشار پہ کھڑی دا قلم اٹھیا فرماندے نے او ازدہائے کہہ رہا سی آسے آسے اے عمر گزاری کہ چھلے خار ہزاراں مالی باغ نہیں ویکھن دیندا آیا جدوں فرمایا اتھے بھی میرا عاشق ہے جڑا تڑپدا ہے میرا وجدان کہندا ہے سب چاہندا تے کسے سوراخ تو بھی زبردستی طریقے دے نال آ سکدا سی لیکن گلاں تو ہی میری سمجھ چوندیاں نے اتھے زبردستی نہیں سی کر سکدا کیوں اے او بارگاہ جدا ادب رب نے جنہاں نو انساناں نو پتھراں نو ٹہنیاں نو سورج نو ستاریاں نو اللہ کریم نے سب نو دس دیتا ہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی میرے محبوب دی بارگاہ وچ اونچی آواز نال بول
بولنا نہیں التحبط اعمالکم نہیں تے تواڈے عملاں نوں ضائع کر دیاں گا دوجی گل میں زبردستی بھی نہیں سی کر سکدا دوجی گل ہے عقیدہ بھی دے رہا سی لوگوں جدوں نبی والا ہونا ہووے تے صدیق دے پیر چوم کے آیا اللہ اکبر یا رسول مشکل کشا زندہ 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 دستا سی بیاں لوگوں جدوں حضور دی بارگاہ چاونا ہوئے تے کوئی اے نہ سمجھے کہ میں صدیق اکبر نو فاروق اعظم تے عثمان و علی ابو بکر دی الف تو لے کے تے علی دی یا تک تمام صحابہ دی نوکری دے کے پھر جدوں حضور دی بارگاہ وچ آؤ گے تے حضور بھی تانوں قبول فرما لے کہ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام ہے حضور نال پیار کرنے والا ہے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں سونیا پیاس لگی ہے کملی والے پیاس لگی ہے حضور علیہ السلام نے فرمایا غار دیا سائیڈ دو ابو بکر باہر نکلو تو انہوں پتا چل جائے گا پیاس کا دنال بجانی ہے جدوں ابو بکر کہنے پھر واپس آئے تے چہرے تے مسکراہٹے حضور نے فرمایا ابو بکر دسونا پیاس بجھی ہے عرض کیتی سونیا ایک شراب دی نہر ہے ایک شہد دی نہر ہے ایک دودھ دی نہر ہے ایک ٹھنڈے پانی دی نہر ہے چار نہراں نے جڑیاں گزر رہیاں نے حضور نے فرمایا ابو بکر او تیرے واسطے اللہ نے جنت دیاں نہران دی مہاری موڑ چھڑی ابو بکر ہاتھ بان کے عرض کرتے ہیں سونے میرا کی کمال ہے یا نبی سب کرم ہے تمہارا یا نبی سب کرم ہے سب کہہ لو یا نبی سب کرم ہے تمہارا یہ جو وارے نیارے ہوئے ہیں یا نبی سب کرم ہے جڑا جڑا سمجھدا ہے میرے تے میرے نبی دا کرم ہے ضرور بولو دوجی اپنی مرضی کر لو یا نبی سب کرم ہے یا نبی سب کرم ہے تمہارا یہ جو وارے نیارے ہوئے ہیں اب کمی کا تصور بھی کیسا اب کمی کا تصور بھی کیسا جب سے منگتے تمہارے ہوئے ہیں اب کمی کا تصور بھی کیسا اب کمی کا بھی کیسا جب سے منگتے تمہارے ہوئے ہیں یا نبی سب گونج پا دے درو دیوار گواہ ہو جا پتہ لگے حضور دے غلام نبی دے کرم دا تذکرہ پہ کر دینے یا نبی سب یا نبی سب کیوں جی مغل صاحب جتنے کرم نے میرے نبی دینے یا نبی سب بسم اللہ یا نبی سب کرم ہے تمہارا چودھری جا صاحب یا نبی سب یا نبی سب کرم ہے تمہارا یہ جو وارے نیارے ہوئے ہیں اب کمی کا تصور بھی کیسا اب کمی کا
منگتے تمہارے ہوئے ہیں اب کمی کا، جب سے منگتے تمہارے ہوئے ہیں یا نبی سب، یا نبی سب کرم ہے تمہارا، یا نبی سب۔ حضرت ابو بکر صدیق عرض کر دینا سونیا دودھ دی نہر، شہد دی نہر، شراب طہور دی نہر، ٹھنڈے تے مٹھے پانی دی نہر۔ حضور نے فرمایا ابو بکر جنتی نہراں دا رخ اللہ نے غار وال موڑ چھڑے آئے۔ یہ حضور دی غلامی دا صلہ ہے محمد اسحاق صاحب، یہ حضور دی غلامی دا صلہ ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر کو جو اور ویکھیا ہوئے عرض کی تھی سونے بڑی سونی سڑک بنی ہوئی ہے۔ حضور نے فرمایا ابو بکر او بھی اللہ نے میرے تے تیرے واسطے بنائی ہے، اگر ساڑے دشمن آ بھی جان سانو تلاش بھی کر دے رہن تے ساڑے تک پہنچ ہی نہیں سکتے۔ بولو ساڑھے تک پہنچ سکتے، غار دے منہ تک پہنچ گئے نے۔ حضرت ابو بکر صدیق فرماتے نے اسی انہاں دے پیر پہ وینے ڈاکٹر امتیاز صاحب اللہ نے کبوتری نو حکم فرمایا تو تھے انڈے دے دے، مکڑی نو حکم فرمایا جال دے، جال بنا دے غار دے بوئے دے گے تاکہ پتہ لگے اتھے دے کدی کوئی داخل ہی نہیں۔ جالے لگے ہون تے ایک کوئی ایڈا سخت تے مغل صاحب جالا نہیں ہوتا جنہوں بندہ بہو جی اگاں پیچھا نہیں کر سکتا، لیکن ویکھن والا ججمنٹ کردا ہے انج جالے لگے ہوئے نے پتہ لگدا ہے صدیاں لنگ گئیاں نے ایتھے کدی کوئی داخل ہی نہیں ہویا، لیکن اللہ دا حکم سی فرمایا کبوتری آنڈے دے دے اور فرمایا تو مکڑی نو فرمایا تو جالا لا دے، اسی دساں گے اسی یار نو کیویں بچانے مکہ مدینہ شریف آج بھی جا کے ویکھو بہاراں، مکہ شریف بھی تو انو کبوتراں دیاں بہاراں نظر آؤں، تے مدینہ شریف بھی کبوتراں دیاں بہاراں نظر آؤں۔ یہ سارے کبوتر اسے کبوتری دی نسل وچونے، یہ سارے کبوتر اسے کبوتری دی نسل وچوں نے شاہد جیڑی کبوتری نے حضور دے غار دے بوئے دے کے انڈے دیتے سے۔ اللہ نے انعام دیتا ہے فرمایا تو میرے یار دی فرما برداری کیتی ہے، میرے یار دے بوئے دے کھلو کے چوکی داری کیتی ہے، اسی تیریاں نسلاں مجھ برکتاں فرما دے، اے نسلاں برکتاں فرمائیں۔ حضرات تین دن تین راتاں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو تے نبی کریم علیہ السلام غار وچ رہے تے تین دن حضرت ابو بکر کی کر دے رہنے۔ حضرت سلطان باہو فرماندے نے 3 دن حضرت ابو بکر اے تن میرا چشمہ ہووے تے مرشد ویکھنا رجاں لولو دے مڈی او لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجا اتنا ڈٹھیا مینو صبر نہ آوے میں ہور کدے والے بھجا مرشد دا دیدار ہے باہو مینو لکھ کروڑا اے حجاں
دن تے 3 راتاں چہرہ مصطفیٰ دی ابو بکر تلاوت ہی کر دے رہے. دنہ تو بعد 3 راتاں گزرن تو بعد حضور نے فرمایا ابو بکر اسی انہیں تو جانا ہوئے گا. عرض کی دی یا رسول اللہ ابو بکر حاضر ہے. رخ مصطفیٰ پھر مکے وال نہیں مدینے وال ہویا. مصطفیٰ مدینہ پاک وال ہویا ہے. مدینے والے لوگانوں پتہ لگا کہ حضور تشریف لے آ رہے نے. حضور دی آمد ہوئی ہے. حضور مدینے وال آ رہے نے. مدینے دے واسیاں نے مدینے دے رہن والیاں نے حضور دا استقبال کیتا ہے. ہر پاسے چہل پہل ہو رہی ہے. عورتاں تے بچے جناب اعلیٰ چھتاں تے کھڑے ہو گئے نے کہ نبی کریم علیہ بن ناس فرمایا ابو بکر نو میرا حکم سناؤ کہ نماز پڑھائے. توجہ ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ابو بکر نو میرا پیغام دے وہ کہ مصلی امامت تے کھڑائے ہو جائے نماز پڑھائے. حضرت عائشہ صدیقہ عرض کر دیاں نے سونیاں اے ودوہا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا یاسین دیاں سیریاں والیا علم نشرہ دے سینے والیا سونیاں والعصر دے زمانے والیا کوثر دی عطا والیا سونیاں میرے ابو رقیق القلب نے بڑے نرم دل نے سونیاں تو اڈے مسلح تے کمیں کھڑے ہونگے. وہ جدو مسلح خالی ویکھنگے انہاں کو کھڑا نہیں ہویا جائے گا. حضور نے فرمایا شاہ میں آنا بیا مرو ابا بکرین فلیسلی بالناس فرمایا ابو بکر نو آکھو میرے مسلح تے کھڑائے ہو جائے نماز پڑھا دے وے. حضرت اشارت کر دیاں نے سونیاں تے میرے ابو بڑے نرم دل نے سونیاں تو اڈے مسلح تے کمیں کھڑے ہونگے. حضور نے تیسری مرتبہ فرمایا مرو ابا بکرین فلیسلی بالناس فرمایا میں پیا کہنا ہوا جاؤ جا کے ابو بکر نو آکو. حضرت ابو بکر صدیق نو پیغام آیا ہے جناب ابو بکر تسی حضور دا حکم ہے مصلی امامت تے کھڑے ہو جاؤ. حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جسم تے کپ کپی تاری ہے جسم تے راشا تاری ہے مسلح تے کھڑے ہو گئے نے. صحابہ دی جماعت پچھے وے حضرت ابو بکر اگے نے جدو نماز نیتی ہے حجرہ عائشہ دے اندر اللہ اکبر دیاں آوازاں یہاں نے تے نبی کریم علیہ السلام نے فرمایا علی عرض کی تھی یا نبی اللہ حکم ہوئے. ایک پاسے علی ہے ایک پاسے حضور دے چچا حضرت عباس نے. نبی کریم علیہ السلام نے فرمایا ذرا میرے کندیاں نو سہارا دے وہ. ایک بازو حضرت علی دے کندیاں تے رکھے آئے ایک بازو حضرت عباس دے کندیاں تے رکھے آئے. حضور ٹرے نے عرض کی تھی یا نبی اللہ کدھر جانا چاہتے ہو. حضور نے فرمایا مینوں مسجد وچ لے چلو میں ویکھا میرا یارگار میرا وفادار میرا جان نثار ابو بکر میرے مسلح سے کھلوتا کڈا کو سونا پیا لگدا. فرمایا میں ویکھنا جانا ابو بکر میرا یارگار میرا وفادار میرے تو جان نثار کرنے والا میرے تو ہر شے قربان کرنے والا میں ویکھنا چاہنا میرے مسلح تے کھلوتا کنا کو سونا پیا لگدا ہے کڈا کو سجدہ ہے. ایک پاسے علی نے ایک پاسے حضرت عباس نے جدوں حضور حجرہ عائشہ وچوں ٹرے نے تے حضور چلدے چلدے مسجد نبوی دے اندر حجرہ مبارک دا جڑا دروازہ کھلدا ہے وہ دروازہ کھلیا ہے پردہ اٹھایا ہے میرے نبی دے چہرے دے نور دے نال مسجد دیاں دیواراں روشن ہو گئی. دیواراں روشن ہویاں نے حضور نے قدم اندر رکھے آئے پتہ چل گیا حضور تشریف لے آئے نے. بس پھر کی ہویا ہے حضرت ابو بکر صدیق نو بھی پتہ چلیا صحابہ نو بھی پتہ چل گیا. صحابہ نے انج کر کے ہاتھ دے اشارے دے نال دسیا اے ابو بکر حضور تشریف لے آئے نے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جس وقت قدم مبارک اندر رکھے آئے تے میرے جناب ابو بکر صدیق دا تے سارے صحابہ دا چہرہ حضور وال پھر گیا.
حضور نے نہیں فرمایا نماز ٹوٹ گئی ہے نماز دوبارہ ادا کرو تھوڑی نماز نہیں ہوئی نہیں حضور نے فرمایا تسی نماز پڑھی جاؤ تسی نماز ادا کری جاؤ مطلب کی ہے کہ کعبے والوں منہ پھر گیا ہے کہ نماز نہیں ٹوٹی اس واسطے نہیں ٹوٹی کہ تھوڑا منہ کعبے والوں پھر کے کعبے دے کعبے وال ہو گیا ابو بکر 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 یا علی مشکل کشے حق جاری یا علی مشکل کشے جنتی جنتی جنت جنتی جنت صلی اللہ علیہ وسلم ایتے کو آلہ حضرت نو پوچھے نا آلہ حضرت حضور امام اہل سنت تسی دسو چہرہ کعبے والو پھریا ہے تے آپ فرماندے نے حاجیو شہنشاہ کا روزہ دیکھو حاجیو سارے کو مل کے حاجیو شہنشاہ کا روزہ دیکھو ارے کعبہ تو دیکھ چکے کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ سارے نہیں بولے کعبہ تو ارے کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ نماز نہیں ٹوٹی کعبے والوں منہ پھر آئے تے کعبے دے کعبے وال ہو گیا حضرات نبی کریم علیہ السلام نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسلح تے کھلا رہا ہے کسے صحابی نے اصلاح نہیں کیتا کہ میں ابو بکر دے پیچھے نماز نہیں پڑھنی قیامت تک یہ چیلنج ہے کہ کوئی فرمان کسی دا لے وہ کہ کسے صحابی آکھے ہوئے کہ میں ابو بکر پیچھے نماز نہیں پڑھنی ایدہ نائی اطاعت رسول جو حضور فرما دیتا ہے آمنا و صدقنا جنہوں نبی کھلارے او دیتے اعتراض نہیں ہو سکتا جنہوں نبی کھلار دے وے ہوتے اعتراض ایک تے گل دوسری گل وے جڑا کہندہ جن نبی کا خیال آ جائے نماز دوبارہ لٹائیں نماز دوبارہ پڑھیں میرے نبی کریم علیہ السلام ایتھے خیال دی گل نہیں ایتھے دے یار آپ ہی آ گیا پھر دوجی گل ہے کہ ساڈا تے عقیدہ ہے ایمان ہے کہ کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بھی نماز کدی کو خیال آیا توجہ کرنا نبی کریم صلی اللہ علیہ وسلم نماز پڑھا رہے ہیں صحابہ پیچھے نماز پڑھتے نے پہ حضور مصلی امامت تے نے ایک چھوٹا جا بچہ چھوٹا جا نوری ہے چلدا ہویا آ رہا ہے اے پتا جے کون ہے جدا جھولا فرشتے جلاندے نے میں تم دساں آنا نبی کا خیال آ جا نماز ٹوٹ جاتی ہے ویکھ نبی نو کی دا خیال آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دوران امامت میرے نبی سر سجدے دے اندر پچھے صحابہ دی جماعت صحابہ بھی آلہ صحابہ دی نماز بھی آلہ صحابہ نالوں پھر نبی آلہ پھر نبی دی نماز بھی آلہ پھر آن والا جیڑا ہے آکے پشت مصطفیٰ تے سوار ہویا ہے ترے واری جدوں فرمایا سبحان ربی العالی
پھر اٹھان دا ارادہ فرمایا ہے جبریل امین عرض کردے نے سونے سر اٹھانا نہیں تواڈی پشت تے حسین سوار ہو گیا دوسری واری پھر 3 واری سبحان ربی الاعلی پھر حسین دا خیال آئے پھر 9 واری سبحان ربی الاعلی پھر حسین دا خیال آئے پھر 11 واری 12 واری پھر حسین دا خیال آئے حتیٰ کہ 72 مرتبہ میرے نبی کریم علیہ السلام نے جدوں سبحان ربی الاعلی کے آئے حسین اپنی مرضی دے نال پشت نبی تو پیچھے ہٹے نے میرے نبی سر سجدے چوں اٹھایا ہے معلوم ہویا ہے ایک کی سجدے دے اندر کنی باری میرے امام الانبیاء نو حسین دا خیال آیا تے حضور علیہ السلام دی نماز تے نہیں ٹوٹی حضور تے نماز پڑھ دے رہنے حسین دا خیال آؤں رہا ہے اجے بھی حسین پشتتے وے اجے بھی پشتتے وے جدو اپنی مرضی نال اترے نے ادوں حضور نے اپنا سر مبارک اٹھایا ہے معلوم ہویا حسین دا خیال آ جائے تے نماز فاسد نہیں ہوندی تے جے حسین دے نانے دا خیال آیا میں کیوں نہ کما دل وچ رکھ لے پیارے علی دے دل وچ رکھ لے پیارے علی دے محبت نال کہہ لو پہ جنی کسے نو محبت ہے جنہ پیارے مل کے بولو دل وچ رکھ لے پیارے علی دے دل وچ رکھ لیاقت علی عاشق رسول ہیں دوسری گالے پنڈ جائیے تو نہیں مل دے تسی دل وچ رکھ لے پیارے علی دے دل وچ رکھ لے پیارے علی دے بچیاں دا بن جاتا بے ادار اندھا بن جاتا بے ادار بن جاتا بے ادار علی دے بچیاں دا بن جاتا بے ادار دل وچ رکھ لے پیارے علی دے دل وچ رکھ لے پیارے علی دے بچیاں دا بن جاتا بے ادار دا بن جاتا بے ادار علی دے حضور علیہ السلام نے خیال حسین وچ 72 واری نماز دے اندر سبحان ربی الاعلی دی تسبیح پڑھی تے نماز ٹوٹی جے حسین دا خیال آوے تے نماز نہیں ٹوٹ دی تے جے حسین دے نانے دا خیال آ جائے ایک موضوع الگ ہے میں اشارہ صرف کیتا ہے حضور علیہ السلام نے 17 نمازاں کنیاں 17 نمازاں ابو بکر صدیق دے پیچھے پڑھی ہیں ذرا کہہ دو نا سبحان اللہ اسی یہ چاہنے ہیں ساڈا امام او ہوئے جدے تے کوئی انگلی نہ چکے کیوں جی مغل صاحب ہے ہی ساڈا معیار ہے نا ساڈا معیار اللہ ساڈیاں نمازاں کیڑے کھاتے دیاں توجہ ہے کہ نہیں ساڈا معیار اے وے کہ جڑا ساڈا امام ہوے او دے تے کوئی انگلی نہ چکے افتخار مغل صاحب جے ساڈا اے معیار ہے تے نبی پاک دا کی معیار ہے جڑا حضور جنو امام بنان پھر میں تے کہاں گا او دی عظمت دا خورشید چڑھدا رہیا او دی عظمت دا خورشید سارے کہل مل کے او دی عظمت دا خورشید چڑھدا رہیا ہر قدم تے او دا شان وددا رہیا ہر قدم تے او دا شان وددا رہیا پیچھے او دے نمازاں پڑھدا رہیا پیچھے او دے پیچھے او دے نمازاں
پڑھدا رہیا جیڑا امام سب سنساراں دا جی بن یار نبی دے کہہ لو محبت نال بان یار نبی دے یاراں دا جی بان یار نبی دے شک ہووی چل مدینے دیکھ لے جوڑ میزاراں دا بن یار نبی دے جی بن یار نبی دے حضور نے 17 نمازاں حضرت ابو بکر صدیق دے پیچھے پڑھیاں نے یہ میرا تیرا معیار ہے بے ساڈا امام بے داغ ہونا چاہیے ساڈے امام تے کوئی انگلی نہ چکے صحابہ دیاں نمازاں نوں ایڈا ہی ہلکا سمجھ لے جنہوں میرے نبی کھلارن او دیتے کوئی اعتراض کر سکدا ایک مائی بڑھیا حضور دی بارگاہ چاہیے آکے عرض کر دی یا رسول اللہ مسئلہ پوچھنا حضور نے فرمایا پوچھ لے مسئلہ پوچھیا تے واپس مڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے ویر حضرت سیدنا علی المرتضیٰ شیر خدا دروازے تے ملے آپ نے فرمایا اماں کتھے گئی ساں کہنے لگی مسئلہ پوچھن حضور نو گئی ساں آپ نے فرمایا پھر کہندی پوچھائیاں تے حضرت علی پاک فرماندے نے ایک باری پھر جا کے پوچھیں کہ یا رسول اللہ جے تسی نہ ہو تے پھر کنوں پوچھنا ہے کدی انج بھی ہوئی جاندا ہے تے اماں آ گئی آکے کہندی یا نبی اللہ آج تے تساں مینوں مسئلہ دس دتا ہے جدوں تسی نہ ہوئے یا رسول اللہ پھر کنوں پوچھاں گی میرے حضور نے فرمایا پھر میرے یار ابو بکر نوں پوچھ لیں اے میرے نبی نمبر پہ لاندے نے فرمایا ابو بکر نوں پوچھ لیں جب واپس موڑی ہے پھر دروازے تے جناب علی دی ملاقات ہوئی فرمایا پوچھائیے عرض کر دیئے جناب علی پوچھائیاں فرمایا کی حضور نے آکھے آئے کہنے لگی حضور فرماندے نے اگر میں نہ ہویا کہ مسئلہ پوچھنا ہویا تے ابو بکر نوں پوچھ لیں حضرت علی فرماندے نے ایک باری پھر جا کے حضور دی بارگاہ چرد کر سونیاں جے تسی نہ ہوئے ابو بکر نوں پوچھاں گی سونیاں جے ابو بکر بھی نہ ہویا اما پھر واپس آئیے آ کر دیئے سونیاں مینوں دس دے وہ اگر تسی نہ ہوئے ابو بکر نوں پوچھاں گی اگر ابو بکر نہ ہویا حضور نے فرمایا جے ابو بکر بھی نہ ہویا تے عمر نوں مسئلہ پوچھ لیں اما واپس گئی ہے جناب علی پاک دی ملاقات بوئے تے ہوئی ہے نبی کریم علیہ السلام دے غلام آپ دے مشیر تے وزیر نے پوچھیا ماں پوچھائیے حضور نے کی فرمایا ہے بڑی اماں کہندی ہے جناب علی حضور فرما رہے ہیں میرے کو مسئلہ پوچھ لے آئی اگر میں موجود نہ ہویا ابو بکر کو لوں پوچھ لیں اگر ابو بکر موجود نہ ہویا پھر عمر کو لوں پوچھ لیں کہ جناب علی نے فرمایا پھر جانا جا کے حضور دی بارگاہ چرد کر سونیاں اگر تسی نہ ہوئے ابو بکر کو لوں پوچھاں گی اگر ابو بکر نہ ہوئے عمر کو لوں پوچھاں گی سونیاں جے عمر بھی نہ ہوئے پھر کدے کو لوں پوچھاں گی اماں واپس آئی ہے آ کر دیئے سونیاں میرے ماں باپ قربان ہو جان کملی والے اے دس دے وہ آج میں تو انو پوچھ چلیاں اگر تسی موجود نہ ہوئے تے سونیاں پھر میں ابو بکر نو پوچھاں گی اگر ابو بکر نہ ہوئے پھر عمر نو پوچھاں گی سونیاں جے عمر بھی نہ ہوئے حضور نے فرمایا جے عمر بھی نہ ہویا پھر میرے عثمان نو پوچھ لیں حضور جان دے نا پہلوں کس جانا ہے دنیا تو پھر کس جانا ہے پھر کس جانا ہے اے میرے نبی دا علم غیب جس ویلے تیسری باری اماں واپس لوٹی تے جناب علی فرماندے نے پوچھا ہی اماں کہنے لگی ہن حضور نے حضرت عثمان دا نام لیا ہے کہ حضرت علی کہندے نے ہن میں تینوں پھر نہیں آندا ایک واری صرف جامی ہون نہیں آندا ایک باری جائیں جا کے حضور دی بارگاہ پوچھ یا رسول اللہ جے کسی نہ ہوئے تے ابو بکر نہ ہویا تے عمر نہ ہویا تے عثمان جے عثمان بھی نہ ہویا تے یا رسول اللہ پھر کنوں پوچھاں گی جس وقت حضور دی بارگاہ وچ آئی ہے
نبی کریم علیہ السلام نے فرمایا ماں ہن کی لین آئی ہے؟ عرض کر دی ہے سونے تھوڑے کو پوچھ لیا ہے مسئلہ حل ہو گیا ہے تساں فرمایا اگر میں نہ ہویا ابو بکر نو پوچھ لیں اگر ابو بکر نہ ہویا تے پھر عمر نو پوچھ لیں اگر عمر نہ ہویا عثمان نو پوچھ لیں سونے آخری واری دس دے وہ اگر عثمان بھی نہ ہویا پھر مسئلہ حل کون کرے گا؟ حضور نے فرمایا پھر انہوں پوچھ لئی جڑا تینوں بار بار کل دال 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 زندہ باد زندہ باد حضور علیہ السلام نے نمبر خود لائے ٹولا نال نمبر نہیں لگ دے نمبر حضور دے لائیاں لگ دے جدھر حضور اشارہ فرما دے جو حکم فرما دے اے دا نا اطاعت رسول ہے حضرت ابو بکر صدیق دے وصال دا ویلا آیا فرمایا علی عرض کیتی جناب ابو بکر حکم ہوئے فرمایا جدو میری روح نکل جائے تے میرے جسم نو غسل اونا ہتھاں نال تسی دینا جنہ ہتھاں نال حضور نو غسل دیتا جنہ ہتھاں نال تسی حضور نو غسل دیتا سی نا اونا ہتھاں نال مینوں بھی غسل دے دینا فرمایا ٹھیک ہے دوسری وصیت آپ نے فرمایا میرے غسل تو بعد کفن پہنان تو بعد میری میت نو اٹھا گئے روزہ رسول تے لے جانا جا کے صلاۃ و سلام درود پڑھنا عرض کرنا سونیا غاراں دا ساتھی مزار دا ساتھی بننا جاندا حضرت صدیق دے اے دل دی تمنا سی کہ یار نال یار دا میزار ہونا کوئی لب خاموش نہ رہے یار نال یار دا جی یار نال لا یاریاں سلامت رکھے سارے دیاں یار نال یار دا میزار حضرت صدیق دے دل دی تمنا سی کہ یار نال یار دا کہ یار نال یار دا جی یار نال یار دا یار نال یار دا میزار ہونا فرمایا جا کے چار پائی رکھ دینا عرض کرنا سونیا غاراں دا ساتھی مزار دا ساتھی بننا چاہتا ہے بوا کھڑکایا جے نا جے آپے بوا کھل گیا تے اندر دفن کر دیا جے بوا نہ کھلیا پھر جنت البقیع وچ لے جائے کچھ سمجھ آ رہی فرمایا جے بوا کھل گئے حضور دے پہلو دے اندر برابری نہ کریا جے جتھے حضور دے قدم نے اٹھے ابو بکر دا سیر جتھے حضور دے قدم نے اٹھے ابو بکر دا سیر ہوئے میں اٹھے دفنا دینا اگر بوہا نہ کھلیا پھر جنت البقیع وچ لے جانا کہنے لگے جناب ابو بکر جی میں تواڈا حکم ہے جب روح پرواز فرما گئی جب غسل ہو گیا جب کفن پہنا دیتا گیا میت اٹھائیے بس عاشق کا جنازہ ہے عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے مدینے کی گلیاں ہیں ذرا گھوم کے نکلے جب جنازہ پہلو رسول دے اندر دروازے دے باہر رکھیا گیا درود و سلام پڑھیا گیا عرض کی تی سونیا
کاراں دا ساتھی آیا ہے خاشے وے کہ کار دا ساتھی مزار دا بھی ساتھی بننا چاہتا ہے سونے توڑا یارے غار آیا ہے جدوں عرض کیتی گئی اندروں آواز آئی ادخل الحبیب الی الحبیب محبوب دی محب دی آغوش وچ آن دے وہ دروازہ کھل گیا ہے ابو بکر صدیق نو اندر دفن کر دیتا گیا جڑے حیات نبی دے ہیں منکر جڑے حیات نبی دے دسو اندروں کون بولیا سی جے کر نبی اندر ایسی نہیں زندہ سبوہا کس نے کھویا جے کر نبی اندر ایسی نہیں زندہ دسبوہا کس نے کھولیا میں آخر کے اندر کہاں گا شان صدیق فاروق دا کیا مرتبہ ہے صدیق فاروق کا جن کا گھر رحمتوں کے خزینے میں ہے جن کا نصیر چراغ گولڈا گولڈے دے تاجدار بولے آپ فرماتے ہیں نام آتے ہی ابو بکر عمر کا لب پر کیوں بگڑتا ہے وہ پہلو